سے تو یار ہاتھ میرے آٹومیٹکلی بلند ہو جانا چاہیے کہ میں علم حسین دا ڈگ سکدے تے عباس جدا نگران ہے ہر چیز دا کائنات دے وچ جواب ہے ہر سوال دا جواب ہے ہر چیز دا جواب ہے جے جواب نہیں تے آمنہ دے لال دا جواب نہیں سبحان اللہ تے میں شعر پڑھ رہے ہیں پیش کر رہے ہیں حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا ایک باری گواہی دے دو گواہی دے دو جواب نہیں حضور دا جواب نہیں ایک باری گواہی میں لینا چاہتا ہوں تو میرے نال پڑھو ایک باری حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے تہاڈا بھی جواب نہیں تہاڈے ذوق دا جواب نہیں سبحان اللہ بڑا سونا سنتے پے ہو ہاں شعر لکھیا خزینے دی بات مدینے دی بات جلیا حضور دے پسینے دی بات کر جلیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پرا چھوڑ پرا ذکر غلاب رہن دے لا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب گل کر رہے ہیں ہاں کمبے تو پوچھ لے یا مل سلمان کہنی اے فیضا اے سارے جہان کہنی اے فیضا اے سارے جہان پنج تن دے منگتے نواب رہن دے پنج تن دے منگتے نواب رہن دے لا جواب پچھلا شعر میں پڑھنا ہے لا جواب تو سی پڑھنا لا جواب نو جواب رہن دے جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے اسرا حضور جب معراج میں گئے اللہ نے اپنے محبوب کو فرمایا کیا اسرا دی رات کیا رب نے حبیب نو عربی طبیب نو تے سونے حبیب نو عربی طبیب نو تے سونے حبیب نو عربی حبیب نو تے سونے رج کے تکیے حجاب رہن دے سونے سارے پردے رہن دے ہو آج آمنے سامنے بیٹھیں گے رج کے تکیے حجاب رہن دے لا جواب نو تلا جواب رہن دے
جواب دے آخر